اے ساڈے نظام گر جان گے، سانو سپر پاور کوئی نہیں آکھے گا۔ جدو انہوں نے قرآن دے نال اے خطرہ لاحق ہو گیا تے انہوں نے اس نور نو، اس روشنی نو، اس کتاب ہدایت نو مٹانا چاہیا۔ مالک کائنات فرماندے نے انہوں نے اس نور نو، آسمانی روشنی نو مٹانا چاہیا، اپنیاں پھوکاں نال، سازشاں نال، مکر و مقاید نال، اپنیاں جناب جھوٹیاں تدبیراں، چال بازیاں، عقل عیار دے نال اور غلط قسم دے پراپوگنڈے نال اور باطل سازشاں دے نال اے روشنی نو ختم کرنا چاہیا، اے نور نو بجھاڑا چاہیا۔ اللہ فرماندے نے اے جنہ مرضی مکر و مقاید کر لین، جنیاں مرضی سازشاں کر لین، جننے مرضی پراپے گنڈے کر لین، جنہ مرضی اللہ اکبر اختلاف کر لین، جنی مرضی مخالفت کر لین، واللہ متم نورہ، میرا بھی وعدہ ہے کہ روشنی دنیا تے پھیل کے رہے گی، شرق غرب شمال جنوب ہر پاسے چار دانگے عالم اس روشنی دے نال کائنات منور ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ، ہر پاسے نور پھیل کے رہے گا، حتیٰ کہ اس روشنی دے نال کائنات دیاں راتاں بھی دن دی طرح منور ہو جان گیاں، لیلھا کنہارھا، اس شریعت دے نال، اس قرآن دے نال، آسمانی روشنی دے نال خالق کائنات اے کائنات دے اندھیرے بھی جڑا اجالیاں جو تبدیل فرما دیں گے، اندھیرے چھٹ جان گے، کفر مٹ جائے گا، باطل سرنگو ہو جائے گا، اسلام غالب آئے گا۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ ساری کائنات دے کافر، ساری کائنات دے مشرک جمع ہو جان اس روشنی دے بارے جنی مرضی سازش کر لین، اللہ فرماندے نے اے روشنی دنیا تے غالب آئے گی، انہوں مٹان والے ایتھے بھی مٹ جان گے، اگلے جہان بھی مٹ جان گے، انہاں دا کوئی وجود نہیں رہنا۔ آج میرے پیارے بھائیو جو حالیہ سازشاں ہوئیاں نے، اے قرآن مجید لوگ کیوں خطرہ سمجھتے ہیں؟ اس واسطے کہ قرآن مسلمانوں نو جذبہ دیندہ ہے، حمیت دیندہ ہے، غیرت دیندہ ہے، ایمان دیندہ ہے، اثار دیندہ ہے، اخلاص دیندہ ہے، للہیت دیندہ ہے، آخرت دی فکر دیندہ ہے، دنیا تے دین دی تحریک، غلبہ، اصطلاح، تفوق اللہ ادنال پیدا کردہ ہے۔ مسلمان انہیں تو کھڑے ہوندے نے، دلیل مل دیئے، رہنمائی مل دیئے، پھر دنیا دے جتنے بدماش کافر نے اس روشنی دا مقابلہ نہیں کر سکتے۔ اللہ دے فضل و کرم دے نال اے کفر شہر حال دے اندر مٹ کے ہی رہے گا۔ قرآن کل بھی زندہ باد سی، قیامت تک زندہ باد ہی رہے گا انشاءاللہ۔ کیوں بھئی؟ اے نور جو اسمان تو ہے انہوں مٹان دیا ساشا ایک تسلسل نال شروع ہے، جدو دا قرآن اتریا ہو دو دیا ساشا ہو رہی ہیں، پر اللہ دے فضل و کرم نال قرآن دی روشنی پھیل دی جا رہی ہے، باطل جڑا اپنی موت مردی چلا جا رہا ہے۔ آج بھی جنا سویڈن دے اندر، ہالینڈ دے اندر اور جنا بدماشاں بدکماشاں نے، بدبختاں نے اپنی قبراں اپنے نام اعمال کالے کیتے نے، انہاں اپنے جنم دین والیاں دی تاریخ روح سے آئی لکھائی ہے، انہاں قرآن مجید دی روشنی دا 1% بھی نقصان نہیں کیتا۔ مسلمان اسی طرح ہی قرآن دے نال والہانہ پنتے محبت اور زیادہ کرنگے جتنا کافر قرآن میں مٹان دی کوشش کرنگے۔ کہ کائنات نے اللہ اکبر توڑ فرمایا، ویکھو قرآن مجید اے رواداری دی کتاب ہے، اے دہشت گردی دی کتاب نہیں۔ قرآن امن عالم دی ضمانت ہے، اے دہشت گردی دی کتاب نہیں۔ جدو قرآن نازل نہیں سی ہویا، کسی دی جان محفوظ نہیں سی، کسی دا مال محفوظ نہیں سی، کسی دی عزت و آبرو محفوظ نہیں سی۔ اللہ اکبر جدو قرآن نازل آ گیا ہو گیا تے دنیا دے ہوتے امن جڑا دنیا دے ہوتے قائم ہو گیا۔